سوال بھائے دعا کیا بھرا آنکھ کھولیا کوئی نہ تیرے ہاتھ گوائی آگئی اگدارا آنکھ نہیں کھلی غریب کربلا سانگ تے تڑپ گیا بزرگ ساکرین پڑ دیوں دین سانگ تے تڑپ گیا تو رو کیا تے آنکھ نہیں کھلی قرآن سنینا کاروان بازار مرحبا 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 تھوڑ دیئے بہتر کر میرا ویر صدا کھو جاوا رو رو کیا تے بزرگاں دا وینے رو رو کیا تے آنکھ نہیں کھل دے قرآن سنینا کاروان بازار اگلی گل ماتم علی رو ویا تے رو رو کیا تے تو خیرات کولا بنی ہاشم دے صدقہ صدقہ ہو جاوا روز غربت تے وین سن دیو دو منٹ دی بکا جا مجلس ہائے کرنا لے آج علی دی دھی دے اجازت وین کرنا چاہنا علی دی دھی دے موجزے تے وین کرنا چاہنا ہائے کرنا لے علی دی دھی دے پہلا قدم بازار چایا بھاویں رل گئیا ہاتھ غازی دی سین ہائے کرنا لے کوئی محمل نہ دن پلہنے اٹھا دی گھن تے بے کے میری سین لان کدا بی بی آدی شامل میں مدینہ علی زینب بی بی آدی کوئی زخمی ہوئے بازار چاہے کوئی غریب ہوئے بازار چاہے میں نہ دینا پہلی دھی کیوں ہائے کرنا لیا صحب تاریخ آدن ہک جمنیا علی بجیا پر اکھا دنا بینا عزیدہ روئے بازار چاہے ایک یزیدی دے موٹے دے ہاتھ رکھ کے پیا دے سنیا کوئی سخی بازار چاہے مرحبا مرحبا جی بابا جنا سمجھے نا بھی ہائے نکل گئی آواز آنی میں سنیا کوئی سخی بازار چاہے عمر صدقہ ہو جاما بہ جا میرا ویر اللہ تیری نیاز قبول فرماوے ہائے کرنا لیا آدھے شرابیاں دراز اتنا دھکے بڑھے لگے پر میں دیوار نو قابو رکھے آئے لازے دے بعد اسے سپائی دواز آیا کر سوال زخمی مات پترا گئے مرحبا مرحبا حقیقت تگریاں تا اتنا ہی ہو سکتا ہے اللہ صاحب نصیب نہ کرے جڑاری آنکھ ہری ویچ گزر جاوے آئے کرنا لیا اتنا بینا غریب جدا سنیا جو علی دھی آگئی ہے پر پتہ کوئی نہ ہے ہاتھ بلند کر کے پیا دے کوئی ہے جڑا علی دنا تدولے علی دنا مایا جڑی باغی باغی سن دیا دیا جدا شاہ نجا جب دا نام آیا آلیا سین محمل تڑپ گئر آواز آدی اشاءاللہ باکر جیوی سجاد میرے باپ دنا کا عزت نال چاہے صدقہ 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 آواز آدی قاتل تے شرابی دی نگریت میرے باپ دنا کا عزت نال چاہے سجاد دراد واد پہیے اممہ سوال خیرات بھی امنگ دا جڑے غریب امنگ لگیا ہائے کرنا لیا بی بی فرمایا سجاد اس نے واک جیتو قدم چاوا خیرات چڑھ بھا جا حوازہ دیے رل گئیا ہاتھ غازی پچھر مرحبا صدق ہو جاوا بڑا سونا روندے پہ ہو آخری ایک منٹ دوائن ہائے کرنا لیا سجاد فرمایا سوالی مٹیاں تے بے جا تیری اکھاں تے سامنے خزانے اس علاقے آلیا سوالی مٹیاں تے بے گیا ان نہ پیر حلا یار علی دیاں دیاں رول گئیاں مجلس اجبان دے کوئی عدب ہوں دے نو میں صدا کو جاواں اے غریب حسین دا صدر اے اے ہو جائے جتھے نبیاں دیاں پگا لگی ہوئی ہیں جتھے خبرو خون پیا رون دے باکر دا بابا ہائے کرنا لیا آخر وین کرے نا ہو گئی عبادت آدھے جیتے آتھ مرے نا اگو خیرات ہے خیرات بھی جنبے ترو کیا دے جمال رب دنات دزائے سخی سیادے
مرحبا کڈی سونی ہائے نکلی گئی صدقہ ہو جاواں اینو کیڑا پتہ میرا ویر کائنات اجڑ کے شام آ گئی آواز انی ہکے گل دا جواب دے سخی عطا کرنا لزید رت وب پئی آسمان وی رو پیا آواز انی تو خرا چل تو کیوں پچدا آواز انی تی سخاوت ال مزاج علی نا رلدا آواز انی علی رشتہ دار میں اکھا وی منگدا اس علاقے والے سجاد نہر بولے عالیہ محمل تڑپ گئی ہے آواز دے سجاد اس نوا کیا خرا دکھا دلائے روڑ والے خرات مل گئی ہے جہان روشن ہویا آتا جس اکھا دتیا ہے ناپ بہ بہ کے ڈر گیا او جتا پتھر لگ دے اندر رو کے آ گئی علی دی دھیاں